بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو بئی دوستو، ایہہ کولس the plant ہے تے اسیں جناب تہانوں اپریل مہینے دی ویڈیو دے رہے ہاں۔ تے اپریل مہینے دے وچ جناب تسیں ایس کولس دے پلانٹ نوں، جے تہاڈا ہو گیا نا بڈھا انج دا، تے فیر ایہنوں کرنا کی ہے؟ انج کر کے نکھیر لینا ہے۔ ایہہ اک ہی لایا سی، ایہہ ویکھو نا ایہدی جڑ ایہہ ٹٹی، ایتھوں ایہہ جڑ میں توڑی، ایہہ ایتھوں ایہہ، ٹھیک ہے نا؟ اک ہی لایا سی تے ایہہ جناب ہن ہو گیا بڈھا۔ تے ایہدا علاج پتہ اسیں کی کرنا ہے؟ ایہنوں اسیں ایہدے توں زیادہ پلانٹ تیار کرنے نیں تے ویکھنے آں، تہانوں دسنے آں تے انشاءاللہ جیہڑے پہلاں تیار کیتے سن، اوہ وی تہاڈے نال انشاءاللہ اسیں شیئر کراں گے۔ باقی جے گل ساڈی چنگی لگے تے اپنے دوستاں، سنگیاں، ساتھیاں نال ضرور شیئر کریو۔ دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا ضرور خیال رکھنا جی۔ لو جی، ایہہ پوٹ میں ایس واسطے پراں کر دیا کہ یار ایہہ ٹٹا سی ذرا، تے میرے دل چ خیال آیا کہ ساڈے کول ہلے پوٹ ہے نیں ہور، تے اسیں ضرور ٹٹے پوٹ نوں لانا ہے، ٹھیک ہے جی۔ تے میں اپنے گارڈن چ دیسی ٹپس دینے ہوندے نیں تے دیسی گلاں کرنیاں ہوندیاں نیں تے کوشش کری دی ہے کہ تہاڈا کوئی فائدہ ہو جائے۔ لو جی، ایہہ کومپل ساڈی ٹٹی ہے تے ایہنوں اسیں ایس طرح کر کے ایہدے وچ لا دینا۔ ایہہ پلانٹ جیہڑا نا، ایہہ پلانٹ، ایہنوں اسیں کوشش کرنی ہے کہ ایہنوں اسیں ایس طرح کر کے تھوڑا جیہا جھار لئیے، تاکہ نویں مٹی، پرانی مٹی جیہڑی ہے ایہدی جان چھڈ دے تے نویں مٹی ایہدے نال آ جائے۔ ایہنوں ایس طرح کر کے تے ایس طرح کر کے اسیں لا دینا، ٹھیک ہے۔ اگلا کم اسیں ایہہ کرنا ہے کہ ایہدی وی مٹی اسیں جھار دینی ہے۔ ایس طرح کر کے مٹی جھار دینی ہے، پہلی مٹی جھار دینی ہے تاکہ ایہہ جیہڑیاں جڑاں نیں نا، ایہہ والیاں کچیاں جڑاں، خراب جڑاں، ایہہ لاہ دینیاں نیں، جیہڑیاں فنگس دا باعث بندیاں نیں۔ ٹھیک ہے جی۔ تے ایہو ہی ساڈی گل ہے تے ایہو ہی ساڈی بات ہے۔ تے اج تہانوں بڑے خوبصورت جیہے انداز نال تے چنگے جیہے انداز نال پودے تیار کر کے دسے نیں کہ جے تہاڈا پودا ہو گیا بڈھا، خراب، تے جناب تسیں ایہہ ویکھو نا، ایہہ ٹاہنی نوں خرابی لگ گئی ہے تے ایہدے نال آہ ٹاہنی چنگی ہے، ٹھیک ہے جی۔ ایہنوں اسیں ایتھوں رکھ کے نا ایس رمبی دی مدد نال لاں گے، نہیں تے کٹر ہے تے کٹر دی مدد نال کٹ لاں گے۔ لو جی، ایہہ کٹ لیا سی۔ اچھا، ایہنوں وی پھڑ کے اسیں ایہدے وچ انج کر کے بینڈ کر دینا، ٹھیک ہے۔ ہالے تے آہ میرے کول ہور وی ہے نیں، ایہناں نوں وی اسیں ایتھوں رکھ کے کٹ کے، ایہنوں وی اسیں ایتھوں رکھ کے کٹ کے، ایہہ ویکھو نا، ایہہ ٹاہنی نوں اندروں روگ لگا ہے، بڈھی ہوئی پئی ہے، ایہنوں وی اسیں ایتھوں کٹ لینا۔ ایہہ ضائع ہو گیا ساڈا کم۔ ایہنوں جیہڑا نا، ایس ٹاہنی نوں، ایہنوں وی لاواں گے، ایہنوں وی لاواں گے تے ایہنوں وی لاواں گے، ٹھیک ہے جی۔ باقی ایہہ وا کہ جے گل ساڈی چنگی لگے نا، تے ساڈا گارڈن دا مارو ہاں جھاتی، ویکھو ہاں بھلا ساڈا گارڈن ہے نا، خوبصورتی ایہدی ماشاءاللہ۔ ایہہ ساریاں محنتاں تہاڈے پیار دیاں، تہاڈیاں محبتاں دیاں تے تہاڈے ویکھن دیاں نیں، ٹھیک ہے جی۔ باقی ایہہ وا کہ سادہ جیہا بندہ تے سادہ جیہے لفظاں چ گل کرنا تے کرنی اپنے گارڈن تے ہی ہوندی آ۔ اوٹ پٹانگ ویڈیو جیہڑیاں نا پہلاں میں پا پا کے ویکھیاں نیں، پر مینوں لگدا ہے کہ تہانوں لوکاں نوں چنگیاں نہیں لگدیاں۔ تسیں چاہندے ہو انفارمیٹو ویڈیو، تسیں چاہندے ہو معلوماتی گل، تے معلوماتی گل فیر ہن میرا دل کردا کہ تہاڈے نال ہن کریے معلوماتی گلاں، ٹھیک ہے جی۔ لو ہاں، اسیں ایہہ لا لئے نیں پودے۔ اچھا، اک پوٹ چ ساڈے پودے سن، ایس طرح دا اسیں ایہنوں کرنا چاہ رہے ہاں۔ تے اک، دو، تن، چار، پنج، چھ، ست، ست پلانٹ اسیں ایہدے تیار کیتے نیں تے انشاءاللہ ایہہ وڈے ہون گے تے تہاڈے نال ضرور شیئر کردے رہواں گے۔ باقی ایہہ ہے کہ ہن پانی پائیے اپنے پودیاں نوں تے ایسے طرح ہی پانی تے میرے کول ختم ہو گیا، پانی لے کے آنا۔ اونی دیر تک تسیں ویکھو اوہ والے ساڈے پلانٹ، ٹھیک ہے جی، ایہہ والے پلانٹ اسیں تیار کیتے نیں ایسے طرح ہی کومپلاں توں۔ ایہناں پودیاں نوں جے تسیں اک دن یا دو دن چھاویں رکھ لو نا، غیر تجربہ کار آدمی ہو، تجربہ گھٹ ہے تہاڈا، سانوں ویکھن ڈئے ہو، پودیاں نوں تہانوں سوہنے لگدے نیں، تے ایہناں نوں تقریباً 48 گھنٹے تک تھوڑی چھاؤں تھلے رکھ لینا تے فیر ایہناں نوں باہر کڈھ لینا۔ تے جے تہانوں تجربہ ہیگا نا، تے فیر موسم بڑا پیارا تے خوبصورت ہے، لو دی شدت چ ایہناں نوں ایس طرح نہیں چینج کرنا، ٹھیک ہے۔ گل ساڈی چنگی لگے تاں اپنے سجناں، ساتھیاں، دوستاں نال ضرور شیئر کرنی ہے۔ دعاواں چ یاد رکھنا، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ انشاءاللہ دوبارہ ملاقات کراں گے۔ اونی دیر تک دیو سانوں اجازت۔ اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ جتھے وسدے ہو راضی وسیو، خوش وسیو تے شاد وسیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایس پلانٹ نوں اسیں چکیا سی کتھوں، کتھوں چکیا سی جناب؟ اوہ اوتھے، ہاں، اودھر وی اسیں کولس پلانٹ لائے نیں تے اک اک گملے چ اسیں دو دو وی لائے نیں، یعنی کہ کلر بنان واسطے۔ ایہہ ویکھو نا، دو وی لائے نیں، ٹھیک ہے جی۔